اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنے چینل پنجابی وسیب، اک نویں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے کہ تسی اللہ دے بابرکت نام توں اج دی صبح دا آغاز کر چکے ہونے ہو۔ صبح بخیر، گڈ مارننگ پاکستان، صبح بخیر۔ جناب، صبح دا آغاز ہو چکا ہے الحمدللہ، اور صبح دا آغاز ایک خوبصورت مسکراہٹ دے نال ساڈا الحمدللہ ہو چکا ہے۔ تہاڈے صبح دا آغاز کس طریقے ہویا، تسی ضرور جناب کمنٹ کر دینا۔ محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ السلام علیکم آکھدے پئے نیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ صبح بخیر، صبح دا سلام تہاڈے تک پہنچ گیا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اگر میری آواز ٹھیک آ رہی ہووے تو ضرور مینوں آگاہ کر دینا، تاکہ براڈ نوں اگے لے کے جایا جاوے۔ جتنے کہ احباب میری براڈ تے آندے نیں، میں ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید آکھنا۔ جیہڑے براڈ بعد وچ ویکھسن، انہاں دے واسطے وی گزارش ہے۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اور جناب، صبح دا آغاز الحمدللہ ہو چکا وے، اور جیہڑا صبح دا آغاز ہے، اگر تہاڈا خوبصورت انداز نال ہو جاندا ہے، تے تسی سمجھ جانا کہ تہاڈا پورا دن جیہڑا ہے، اوہ خوبصورت جناب گزرے گا۔ صبح دا آغاز کس طریقے دے نال کرنا جناب، میں تہانوں تھوڑا جیہا ایہدے تے گل بات کر دینا واں۔ اگر تہانوں گل سمجھ آوے تے ضرور تسی اس تے اپنی رائے دا اظہار کر سکدے ہو۔ جناب، صبح دا جیہڑا پہلا گھنٹہ ہوندا ہے، غالباً 5 وجے جیہڑے لوگ اٹھدے نیں، جنہاں نے ترقی کرنی ہووے، اپنے آپ نوں صحت طبیعت سیٹ رکھنی ہووے، کیونکہ انسان دی صحت ہی سب توں وڈا سرمایہ ہے۔ جتنی وی دولت ہووے، اگر صحت ٹھیک نہ ہووے تے اوہ دولت زیرو ہوندی، کسے کم دی وی نہیں ہوندی اوہ دولت۔ اگر تہاڈی صحت طبیعت ٹھیک ہے تے فیر ہی کھاون پیون دا، چلن پھرن دا، پاون پہنن دا فیر ہی مزہ آوندا ہے۔ جناب، صبح دا آغاز تسی کس انداز نال کردے ہو، ایہہ میں نہیں جاندا، لیکن ساڈی صبح دا آغاز جس انداز نال ہوندا ہے، میں تہانوں دسنا چاہ رہیا۔ اگر تسی اپنی صحت نوں تندرست، توانا اور خوبصورت رکھنا چاہندے ہو، تو جناب، صبح دا آغاز بڑے مثبت طریقے نال کرو، تاکہ تہاڈی جیہڑی صبح دا آغاز ہے، اوہ اچھا ہووے اور سارا دن تہاڈا خوبصورت بن جاوے۔ گڈ مارننگ، صبح بخیر۔ پاکستان دی سرزمین تے جتنے کہ احباب آ رہے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ عابد لالو آئے نیں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم۔ عابد لالو، welcome to my broad، بے حد شکریہ۔ عابد لالو، صبح بخیر، صبح دا آغاز ہو چکا ہے، تہاڈی صبح دا آغاز وی بڑا خوبصورت انداز دے نال ہو گیا ہونا ہے۔ تہانوں اسی جناب گڈ مارننگ آکھنے آں، صبح بخیر آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، براڈ لائک کر دینا۔ جتنے کہ احباب باقی تشریف لے کے آن گے، ساریاں نوں گزارش ہے کہ اس براڈ نوں، اس سٹریم نوں اینڈ تک ویکھ لینا۔ بہت زیادہ گفتگو اچھی ہے ایہدے وچ ہو رہی ہے۔ اور صبح دی جیہڑی روٹین ہے، میں تہانوں دس رہیا، اگر چاہندے ہو کہ کامیابی تہاڈے قدم چمے۔ ہن کامیابی ایہہ نہیں کہ تسی جہاز تے اڈ پو تے کامیاب ہو جاؤ گے، یا کہ تسی جناب بہت زیادہ تہاڈے کول مال دولت آ جاوے تے تسی کامیاب ہو جاؤ۔ کامیابی ایہہ ہی ہے کہ اگر تہاڈی طبیعت صحت ٹھیک ہے، کیونکہ سب توں وڈا جیہڑا خزانہ ہے انسان دے کول، اوہ اوہدی صحت طبیعت ہی ہے۔ اگر طبیعت صحت ٹھیک ہے تے تسی سمجھ لو کہ اللہ دی تہاڈے تے خاص عنایت ہے، فیر اللہ دا جناب تسی شکر ادا کرو، اللہ دا ذکر کرو۔ ایہہ دولت کوئی بری چیز نہیں ہے، دولت بہت اچھی چیز ہے۔ اگر صحت ٹھیک نہ ہووے تے دولت دے انبار وی ہون تو دولت کسے کم دی نہیں جے ہوندی۔ اگر طبیعت صحت ٹھیک ہے تے فیر جناب دولت وی تہاڈے کسے نہ کسے کم ضرور آ جانا ہے۔ اگر تسی صبح ساجھرے اٹھن توں پہلے پہلی عادت تسی اگر موبائل ویکھدے ہو تو ایہہ عادت بالکل چھڈ دینی ہے۔ اس عادت نوں بالکل وی تسی نہیں اپنانا۔ جیہڑا صبح جاگن توں بعد دا 1 گھنٹہ ہوندا ہے، اوہ بڑا امپورٹنٹ ہوندا ہے، اوہ بڑا ہی قیمتی گھنٹہ ہوندا ہے۔ اوہدے اندر اگر تسی اپنے سارے دن دا تعین کر رہے ہوندے ہو، اوہدے اندر ہی تسی سارے دن نوں مطلب مینج کرنا ہوندا ہے اس پہلے گھنٹے دے اندر۔ اگر پہلے گھنٹے نوں تناں جگہ تے ڈیوائیڈ کیتا جاوے، تناں حصیاں چ اوہنوں ونڈیا جاوے، تے جیہڑے پہلے 20 منٹ نیں، ایہہ جناب بندے نوں مشقت کرنی چاہیدی، جسمانی طور تے ورزش کرنی چاہیدی ہے۔ اوہ ورزش دا کوئی وی طریقہ کار ہو سکدا ہے، دوڑ کے ورزش کر سکدے ہو۔ تے جناب، کسے طریقے 20 منٹ تسی اپنی ورزش نوں کنٹینیو رکھنا ہے۔ اور الحمدللہ اسی تے مسلمان ہیں اور ساڈی عبادت ہے نماز۔ نماز بہترین ورزش وی ہے، بہترین عبادت وی ہے اور اللہ دے نزدیک پہنچن دا بہترین رستہ وی ہے۔ جناب، ایہی کرنا ہے۔ اس توں بعد جناب اگلے جیہڑے 20 منٹ ہن، جیہڑے اگلا 20 منٹ ٹائم ہوئے گا، اوہدے وچ خود نوں ملنا ہے جناب، اپنے آپ نال گفتگو کرنی ہے، اپنے آپ نال مل کے بیٹھنا ہے۔ کدی اپنے آپ نوں وی مل لیا کرو جناب۔ تسی اٹھدیاں سار اگر موبائل دی سکرین تے جاؤ گے تے جناب تہاڈا جیہڑا آئی کیو لیول ہے بالکل ڈاؤن ہوندا جائے گا، دماغ رک جائے گا۔ انہاں لوگاں دا دماغ بالکل رک جاندا جنہاں دے اندر چار قسم دیاں گلاں آ جاندیاں، اوہناں دا دماغ ورک کرنا بند کر دیندا۔ اچھا جناب، اگلے جیہڑے 20 منٹ نیں خود نوں تسی ٹائم دینا، خود نال بیٹھنا، مراقبہ کرنا اے جناب، میڈیٹیشن کرنی۔ میڈیٹیشن کرو گے، مراقبہ کرو گے، ایہدے نال تہاڈے جیہڑا دماغ اے وسعتاں پکڑے گا، دماغ وچ نویں نویں خیال جنم لین گے، اور جیہڑا خیال اک واری دماغ وچ جنم لے لیندا اے، اوہنوں دوبارہ ڈیلیٹ نہیں کیتا جا سکدا، اوہ خاص ٹیکنیک نال ڈیلیٹ کیتا جا سکدا اے۔ اگر صبح اٹھ کے تسی اپنے آپ نال گفتگو کردے او، اپنے تے توجہ دیو کہ مینوں کی کرنا چاہیدا، میں کیوں آیا دنیا تے، میرا مقصد کی اے، میں اپنے سارے دن دا گول کس طریقے سیٹ کرنا اے، میں سارا دن کرنا کی اے، ایہہ 20 منٹ تسی اپنے واسطے مختص کرنے نیں۔ اس توں جیہڑے اگلے 20 منٹ نیں، اگلے 20 منٹ اچھی کتاب، اچھی ویڈیوز، اچھی گفتگو یا مثبت لوکاں دے نال، مطلب اوہناں دی ویڈیوز ویکھنا۔ ہن ویڈیوز دا دور اے، پہلے کتاباں دا مشورہ دتا جا سکدا سی، لیکن ہن جدوں ویڈیوز دا دور اے، فیر اوہناں دی گفتگو سننی اے، نہ کہ تسی کوئی ایرا غیرا، نتھو خیرا تے نہ کوئی گانا وانا اور نہ کوئی اس طریقے دی تسی گفتگو سنو گے تے تہاڈے اتے بڑے اوہدے اثرات غلط پے سکدے نیں۔ اس طریقے جناب تسی صبح دا آغاز اگر کر لو گے تے فیر تہاڈا سارا دن خوبصورت بن جائے گا۔ کدی کر کے ویکھنا، اور اگر تہانوں لگے کہ تہانوں میڈیٹیشن کس طریقے کرنی اے، بئی پہلے جیہڑے 20 منٹ نیں اوہدے وچ ورزش ہوگی، دوسرے 20 منٹ وچ میڈیٹیشن کرنی۔ تے میڈیٹیشن کرن دا بالکل سمپل جیہا طریقہ اے، میں تہانوں طریقہ وی دس دینا، تسی اس طریقے نال ضرور کر لینی۔ جاوید اقبال صاحب آئے نیں جی، ماشاءاللہ جی، آکھدے پئے نیں جی آیاں نوں، خوش آمدید۔ جاوید اقبال صاحب، ویلکم ہو گیا تہاڈا، جی آیاں نوں، خوش آمدید۔ تسی جناب ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، تہانوں صبح بخیر۔ تہاڈی صبح دا آغاز ہو چکا ہونا اے خوبصورت ذکر دے نال۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ تے اللہ پاک تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ اچھا جناب، میڈیٹیشن کس طریقے کرنی؟ میڈیٹیشن اس طریقے کرنی کہ بعض لوگ تاں بیٹھ جاندے نیں، سانس نوں گہرا کر کے اندر سانس نوں روکنا اے اور فیر آہستہ آہستہ سانس نوں خارج کرنا اے۔ تسی پنج چکر لوانے نیں سانس نوں، اسے طریقے کھچ کے اندر ایہنوں روک دینا اے، فیر آہستہ آہستہ ایہنوں سلو سلو خارج کرنا۔ تسی ویکھو گے تسی دماغی طور تے بہت زیادہ سٹرانگ ہوندے جاؤ گے، ڈر خوف ختم ہوندا جائے گا۔ ہر انسان دے گرد اک اورا اے، اورا جیہڑا اے اوہ لہراں نیں۔ ہر انسان دے گرد جیہڑا اورا اے اوہ اودوں کمزور ہوندا اے جدوں انسان سورج نکلن توں بعد جاگنا شروع کردا اے۔ اگر سورج نکلن توں پہلے پہلے تسی جاگو گے اور اپنا، ماشاءاللہ، اگر تسی سورج نکلن توں پہلے جاگدے او اور اپنی سیر واسطے نکلدے او، اپنی جناب خوبصورت اگر تسی صبح نوں بنانا اے تے جناب سیر واسطے نکلدے او یا کہ چڑیاں دی چہچہاٹ سندے او تے بالکل جیہڑا تہاڈا دماغ، اوہ اورا اے، اوہ مضبوط ہوندا جائے گا، کیونکہ سورج دے وچوں کچھ ایسے ایتھر برآمد ہوندے نیں جیہڑے کہ ست کلر دے ایتھر ہوندے نیں، اوہ برآمد ہوندے نیں اور انسان دے اندر وی ست کلر دیاں روشنیاں نیں۔ اگ، ہوا، مٹی، پانی، ایہدے نال تاں بنیا ہویا اے اور ایہدے وچ ست کلر وی نیں، انسان دے اندر ست کلر دیاں روشنیاں نیں۔ اگر اوہ ست کلر دی روشنیاں وچوں اک روشنی وی گھٹ جاوے تے انسان بیمار ہو جاندا اے۔ جیہڑا صبح دا سورج اے، ایہدے اندر ست کلر دے ایتھر ہوندے نیں جیہڑے برآمد ہوندے نیں، اور انسان اگر صبح صبح جاگ نہ رہیا ہووے تے اوہ ایہناں توں فائدہ حاصل نہیں کر سکدا۔ جناب، رات نوں جلدی سونا، صبح جلدی اٹھنا، ایہہ بہترین صحت دی جناب علامت اے، بہترین صحت دی نشانی اے۔ الحمدللہ اسی مسلمان ہیں اور ساڈی جیہڑی عبادت اے، اک بہترین ورزش وی اے، اک بہترین ساڈے واسطے دوا وی اے اور اک بہترین عبادت وی اے۔ ایہہ جناب سانوں کرن لگ پاؤ گے تے انشاءاللہ تعالیٰ سارا مسئلہ وی حل ایہدے چ ہی آ جائے گا۔ اچھا جناب، اگلی گل جیہڑی تہانوں میں کرنا چاہ رہیا کہ جناب رات نوں سون توں پہلے مثبت ویڈیوز ویکھنی یا مثبت گفتگو کرنی یا اللہ دا ذکر کرنا، ایہہ جناب تسی اپنی روٹین بنا لو۔ اک بندہ آ کے آکھدا کہ یار رات نوں مینوں خواب دے وچ نا باندر نظر آئے نیں۔ اوہنوں تعبیر کرن والے نے پچھیا بھئی رات نوں توں ویکھ کے کی ستا سی؟ تے آہندا میں کارٹون ویکھدا رہیا یا کہ میں اپنی ویڈیوز ویکھدا رہیا انگریزاں دی۔ اوہنے آکھیا فیر تینوں خواب دے وچ باندر ہی نظر آنے ہن، کیونکہ توں اپنا جیہڑا شام دا جیہڑا سمن دی جیہڑی روٹین اے اوہی غلط کر لئی۔ اگر سمن لگیاں تسی ایہہ کچھ ویکھو گے، کیونکہ دماغ اک ایسی شے اے، شعور، لاشعور، تحت الشعور۔ انسان دا شعور سوں جاندا اے، تحت الشعور سوں جاندا اے، لیکن لاشعور کدی وی نہیں سوندا، اوہ ورک کردا رہندا اے۔ لاشعور تہانوں مختلف خواب وی وکھائیندا اے، لاشعور تہاڈے گزرے ہوئے ویلے نوں رپیٹ وی کردا رہندا اے۔ جناب، اس طریقے دے نال اوہناں نے فیر جدوں تسی شام نوں سونا اے تے اپنے آپ لئی 20 منٹ اودوں وی ٹائم خود نوں دے کے ہی سونا اے، اور کدی سون لگیاں انج محسوس کرنا کہ لیٹ جانا اور لیٹ کے پوری توجہ اپنے سر تے ٹکا کے دھیان دینا کہ سر بالکل ریلیکس ہوندا جا رہیا اے۔ پوری توجہ اپنے کندھیاں تے ٹکا کے دھیان دینا کہ کندھے بالکل ریلیکس ہوندے جا رہے نیں۔ اسے طریقے پوری باڈی دے اتے اپنا دھیان دینا، تہانوں انج محسوس ہوئے گا کہ جسم اتے کوئی اچھی طریقے دے نال ہتھ پھیر رہیا وے، جسم بالکل ریلیکس ہونا شروع ہو جائے گا۔ اگر اس طریقے دے نال تسی اپنی نیند لوو گے، کیونکہ اسی نیند لون توں پہلے خیالاں وچ کھو جانے آں اور اسی اوہ پلاننگ کرنی شروع کر دینے آں جیہڑی خواب دے دوران نہیں پلاننگ ہونی چاہیدی۔ جدوں وی سون لگنے تاں ساڈی پلاننگ شروع ہو جاندی، اسی انج کرنا اے، اوہ کرنا سی، انج ہو جاندا، میرے زندگی چ انج ہو جاندا، میری زندگی چ کوٹھی آ جاندی، میں نہیں سوندا تے مینوں اتنے پیسے مل جاندے۔ جناب، ایہہ ساڈی پلاننگ ہوندی۔ یا کوئی بندہ جیہڑا وی کوئی کم کردا، اوہدی پلاننگ کردا اے دماغ۔ اس طریقے نال رات نوں وی آپ خود نوں ٹائم دیو، صبح وی خود نوں ٹائم دیو، کیونکہ انسان اگر زندگی وچ تہاڈے واسطے کوئی قیمتی شے تے تسی خود ہی ہو اور خود دا خیال تسی خود ہی رکھنا وے۔ تہاڈی صبح دا آغاز بڑا خوبصورت ہو چکا وے۔ جناب، "Hello, I am big fan." بے حد شکریہ جناب احسان انصر، احسان انصر نیں، ایسے طریقے ہے نا۔ احسان انصر، ویلکم ہو گیا تہاڈا جی، خوش آمدید، صبح بخیر، گڈ مارننگ ہو گیا جناب۔ تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ صبح دا آغاز تہاڈا کس طریقے ہوندا، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ جاوید اقبال، "فجر سے بات مور"، جناب تسی پتہ نہیں کی آکھ رہے ہو۔ "اردو بولو۔" اردو جناب نہیں، پنجابی پروگرام ہے ساڈا، پنجابی ہی چینل ہے۔ اگر تہانوں ساڈی پنجابی سمجھ آ جاوے تے تہاڈے واسطے، اگر پنجابی سمجھ نہیں آئے گی تے براڈ تہاڈے واسطے نہیں ہے، کیونکہ میرے نال جتنے کہ لوگ میری یوٹیوب فیملی، اگر اردو سننا چاہتے ہو تو اس توں علاوہ بھی ایک اپنا چینل ہے۔ اگر آپ اردو سننا چاہتے ہیں تو ہمارا دوسرا چینل ہے خیال ٹی وی کے نام پہ، وہاں پہ چلے جائیں، وہ اردو چینل ہے۔ یہ تو پنجابی ہے، یہاں پہ پنجابی گفتگو ہوتی ہے اور پنجابی وسیب اس کا نام ہے۔ تو اردو بولنے میں کوئی دقت نہیں ہے، لیکن یہ ہماری پنجابی زبان ہے، پنجابی ثقافت، میں پنجابی ہوں، تو ہم نے اپنی پنجابی کے لیے یہ پنجابی چینل بنایا ہوا ہے اور یہاں پہ پنجابی ٹارگٹ کر رہے ہیں۔ پنجابی جو ویور ہیں، جو پنجابی لوگ ہیں، انہاں نوں اسی ایتھے بلا کے ایک پلیٹ فارم تے لیانا چاہ رہے ہیں۔ ایہہ جاوید اقبال صاحب، احسان انصر جی، تسی کیہڑی جگہ توں، ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ سانوں پتہ چلے۔ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے اور اپنے علاقے دے اوہ نمائندگی کر رہیا ہوندا ہے۔ اچھا، گل بات ہو رہی ہے کہ صبح دا آغاز تاں جناب ساڈا ہو چکا، جیہڑا پہلا گھنٹہ اوہنوں تناں جگہ تے ڈیوائیڈ کرنا ہے۔ جیہڑے پہلے 20 منٹ نیں اوہنوں جناب تسی کرنا وے، اوہدے 20 منٹاں دے وچ ورزش کرنی، اگلے 20 منٹاں وچ تسی خود نال گلاں کرنیاں اور تیسرے 20 منٹاں دے وچ تسی اچھی کتاب یا اچھی کوئی گفتگو سننی، اوہ کوئی وی ہو سکدی۔ جناب جاوید اقبال صاحب، تسی پتہ نہیں کی لکھ رہے ہو۔ تسی جاوید اقبال صاحب، تہاڈی مینوں کوئی وی سمجھ نہیں جے آ رہی، تسی پتہ نہیں کی لکھ رہے ہو، تسی ضرور دس دینا سانوں۔ جاوید اقبال، ریئلی گڈ ٹو بائے۔ ایہہ مینوں پتہ نہیں، ہن تہاڈی مینوں کوئی وی سمجھ نہیں آ رہی، تسی پتہ نہیں کی لکھ رہے ہو۔ ایہہ جیہڑے پروگرام ہوندے نیں، پنجابی دے پروگرام نیں، پنجابی ساڈی سوہنی تے سنکھی زبان ہے اور اسی ایہدے اُتے گل بات کر رہے ہاں اور اس تے کم کرن دی کوشش کر رہے ہاں تاکہ ساڈی پنجابی زندہ رہوے۔ اور جیہڑے جناب اردو سنن دا جیہڑا شوق رکھدے نیں، اس توں علاوہ اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اوہ اردو لینگویج وچ ہے، اوہنوں تسی اوتھے جا کے وزٹ کر لینا۔ تے میری گل دا برا وی محسوس نہیں کرنا، کیونکہ ہن انج ہوندا ہے کہ بھائی محمد فیض عطاری صاحب، تہاڈا بے حد شکریہ۔ تسی ساڈی براڈ تے، براڈ تے زیرو بندہ مینوں شو ہو رہیا، باقی لوگ چلے گئے نیں۔ کی خیال ہے، میرے نال ناراض ہو گئے نیں، غصے ہو گئے نیں۔ بہرحال کوئی گل نہیں، میں اپنا ٹائم پورا کرنا ہے۔ میرا کم ہے جناب براڈ تے آ کے گفتگو کرنا، اپنا ٹائم مکمل کرنا۔ جیہڑا میرا ٹائم ہوندا 1 گھنٹے تے مشتمل ہوندا وے، اور اس گھنٹے دے اندر اندر اسی اپنی صبح دا آغاز کرنا ہوندا ہے۔ اور پہلا جیہڑا گھنٹہ ہوندا ہے، ایہدے وچ اسی پہلے جیہڑے 20 منٹ ہوندے، ایہدے وچ اسی موٹیویشنل گلاں شامل کرنے آں۔ جیہڑے اگلے 20 منٹ ہون گے، اوہدے وچ اسی شاعری شامل کرنی، اور جیہڑے آخری 20 منٹ ہون گے، اوہدے اندر تہاڈے نال تھوڑا جیہا مزاح وی کرنا ہے۔ بالکل جی، جاوید اقبال صاحب، تسی کی فرما رہے ہو؟ مینوں تہاڈی بالکل وی کوئی سمجھ نہیں جے آ رہی۔ دیکھ اینڈ the, تسی اپنا اردو کرو نا، اس تے اردو لکھ لوو، اوہدے وچ تسی لکھ کے سینڈ کرو گے، مطلب اپنی شاہ مکھی زبان وچ لکھو، اوہدے وچ فیر پتہ چل جائے گا کہ تسی کی آکھنا چاہ رہے ہو۔ میری براڈ تے اک بندہ اس ٹائم رکیا ہویا وے، تہانوں میری گفتگو اچھی نہیں لگ رہی، بہرحال اچھی لگ رہی ہووے یا نہ لگ رہی ہووے، سورج صبح نکلدا ہے، اوہ اپنا اوہنے ٹائم پورا کرنا ہوندا، اوہ کسے وی نہیں اڈیکدا کون جاگیا تے کون نہیں جاگیا۔ یار، اوہدے والی عادتاں تے کوئی ساڈے وچ ہی ہونیاں چاہیدیاں نیں، مخلوق خدا ہاں اسی۔ دو چار شعر نیں جناب، شعراں تے غور کرنا۔ ساڈا ٹائم جیہڑا پہلا سیگمنٹ اوہ ختم ہو رہیا جناب جی۔ پہلے سیگمنٹ چ اسی جناب گفتگو کرنی ہوندی موٹیویشنل۔ صبح دا تہانوں پتہ چل چکا ہونا کہ صبح دا آغاز کس انداز نال کرنا ہے اور کیویں اسی جاگنا ہے اور رات نوں سون لگیاں صبح میڈیٹیشن وی کرنی۔ میڈیٹیشن کی ہے؟ میڈیٹیشن تے ضرور تسی جناب غور کرنا، میڈیٹیشن، خود نال گلاں کرنیاں نیں۔ ہاں، کافی سارے میتھڈ نیں، اگر تسی ایہہ کرنا، فالو کرنا شروع کر دیو گے تاں میں تہانوں مزید سٹیپ بائی سٹیپ دسدا جاواں گا۔ ایہدے وچ سانس و تنفس دیاں مشقاں نیں، ایہدے وچ جناب سانس و تنفس، آزاد گوئی دیاں مشقاں نیں، آزاد نگاری دیاں مشقاں نیں، ایہدے وچ ہے نیں، کافی کچھ ہے جناب۔ اگر تسی ایہنوں پسند کرو گے تاں میں انشاءاللہ تعالیٰ تہانوں اس تے دساں گا کہ جتنا کو مینوں ایہدے بارے علم ہے۔ بے حد شکریہ تہاڈا، تسی میری براڈ تے آئے اور مینوں چنگا لگا۔ مدھم ہوون لگ پیا چانن اکھیاں دا، رات ڈھلے کجھ سوچ کے اتنا رویا میں۔ رات نوں جناب رو کے نہیں سونا، رات نوں وی اچھے خود نال گفتگو کر کے سونا وے۔ اصل دے وچ اک دوسرے دے نال، اک دوسرے تے اعتماد دا نہ ہونا، اک دوسرے دے تے، اک میاں بیوی اک گھر وچ نیں یا بچے نیں گھر وچ، تے چاہیدا تے ایہہ کہ اوہناں دا اک وچوں سربراہ ہووے اور دوویں رل کے بیٹھن۔ سورج بینی کیسے ہوتی ہے؟ ایہہ سورج بینی جی، سورج بینی تے جیہڑی ہوندی، ایہہ صبح صبح ہوندی سورج بینی۔ ایہہ سورج نوں ویکھنا ہوندا ہے صبح صبح اٹھ کے۔ ایہدے نال تہاڈی جیہڑی نظر ہے اوہ وی تیز ہوئے گی۔ نظر کمزور وی ہو سکدی اگر صحیح ٹیکنیک نال ایہنوں نہیں نہ کرو گے۔ گمراہ پتہ ای کون ہوندا ہے؟ گمراہ اوہ ہوندا ہے جیہڑا کسے رستے تے چل رہیا ہووے، اوہ بھٹک جاندا ہے۔ جیہڑا رستے تے چل ہی نہیں رہیا، جیہڑا بیٹھا ہی گھر ہے، اوہنے گمراہ کی ہونا ہے؟ جدوں وی تسی اس میدان وچ پیر رکھو گے تے فیر ایہدے وچ استاد دا ہونا بے حد ضروری ہے، جیہڑا تہانوں گائیڈ کرے گا۔ کیہڑے لوک رستہ نہیں بھٹکدے؟ اوہ لوک رستہ نہیں بھٹکدے جنہاں دے گائیڈر، جنہاں دے استاد، جنہاں دے پیشوا، جنہاں دے روحانی طور تے یا جسمانی طور تے جیہڑے اوہناں دے نال ہوندے نیں اور جیہڑے اوہناں نوں رستہ دس رہے ہوندے نیں، اوہ کدی وی نہیں بھٹکدے۔ رستہ ہمیشہ اوہ بھٹکدا وے جیہڑا خود اپنی چل رہیا ہووے اپنی منزل تے، فیر اوہنوں رستہ نہیں نظر آ رہیا ہوندا، فیر اوہنوں پتہ نہیں لگ رہیا ہوندا بھئی کیہڑے پاسے جانا ہے تے کی کرنا ہے۔ اس طریقے دے نال اگر تسی اس میدان دے اندر تسی پیر رکھدے ہو، ایہدے واسطے استاد دا ہونا بے حد ضروری ہے۔ سورج نوں اک ٹیکنیک نال ویکھیا جاندا ہے اور ایہہ غالباً ایہدا پہلے 5 منٹ توں شروع کرنا ہے اور ایہدا دورانیہ ادھے گھنٹے تک لے جانا ہے۔ اور الحمدللہ اج وی جتنی مرضی دھپ نکلی ہووے، میں سورج نوں ویکھ سکنا واں اور پوری اکھ نال اکھ ملا کے، کیونکہ میرے کول اک ٹیکنیک دے تحت میں کردا رہیا سورج بینی، میں اج وی کردا۔ لیکن گمراہ نہیں ہونا، مطلب غلط پاسے نہیں ٹر پونا۔ اگر ایہہ سکھنا ہے تاں باقاعدہ طور تے سٹیپ بائی سٹیپ سکھو۔ پہلے جیہڑیاں سانس و تنفس دیاں مشقاں نیں، مراقبات نیں، اوہ پہلے سکھو۔ اس توں بعد سورج بینی دی مشق اگے جا کے شروع ہوندی ہے۔ ایہہ شروع توں نہیں کرنی شروع کر دینی۔ اس توں پہلے جیہڑے تہاڈے گلینڈ نیں، ایتھے تہاڈا اپنا دماغ دیاں تن حالتاں نیں، شعور، لاشعور تے تحت الشعور۔ ایہدے درمیان اک برج ہے، اوہ برج بند ساڈی پئی ہوئی۔ جدوں اسی اوہ برج کھول لواں گے نا، اک جیہڑا حصہ ہوندا ہے دماغ دا، اوہدے وچ تحریراں ہوندیاں نیں، دوسرے حصے وچ تصویراں ہوندیاں نیں۔ جدوں تحریر تے تصویر، جدوں اسی گفتگو کرنے آں تے تصویر تے تحریر اگلے دی نظر آنی چاہیدی گفتگو دے وچوں۔ اوہ برج نوں کھولن واسطے کچھ ٹیکنیک ہے، کچھ مشقاں کرنیاں پوندیاں نیں، فیر برج کھل جاندی۔ جناب تشریف لے کے آئے نیں بھائی شوکت علی صاحب، عمان توں نیں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، صبح بخیر۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب جی آیاں نوں، خوش آمدید۔ چاچو جی السلام علیکم۔ محمد ایان بیٹا، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، بے حد شکریہ۔ چاچو جی کیا حال ہیں؟ الحمدللہ میں بالکل خیریت نال ہاں، تندرست ہاں، خوش باش ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو اور خوبصورت انداز نال زندگی بسر کر رہے ہوسو۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں کہ السلام علیکم بھائی جان، صبح بخیر۔ جناب تہانوں وی صبح بخیر، پورے عمان نوں صبح بخیر، گڈ مارننگ ہو گیا تہاڈا۔ تسی جناب ساڈی براڈ تے تشریف لے کے آئے، بہت چنگا لگا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ چاچو کیا حال ہے؟ ایان بیٹا، میں بالکل خیریت نال ہاں اور دعا گو ہاں کہ اللہ پاک تہانوں وی سلامت رکھے، خوش باش رکھے اور تسی وی خیریت نال اپنی زندگی نوں خوبصورت انداز دے نال بسر کرو اور تسی وڈے آدمی بنو اور وڈے آدمی بنن واسطے صبح جلدی جاگنا چاہیدا ہے اور رات نوں سون توں پہلے خود نال گفتگو کر کے سونا چاہیدا ہے اور خود نوں آکھنا چاہیدا ہے کہ میں بہت مضبوط ہاں، میں جیہڑے وی اپنے کم وچ قدم رکھاں گا، میں اوہ کم کر سکنا واں۔ جدوں اک جانور دے آپاں گل کر لینے آں، جانور، مجھ دا بچہ ہووے، مرغی دا بچہ ہووے، کوئی وی ہووے، اوہنوں چھوٹے ہوندیاں تسی کلے نال بنھنا شروع کر دیندے ہو نا، تے فیر جدوں بعد وچ وڈا ہو جاندا، اوہدے وچ چھوٹی جیہی جنجیری وی پا کے تسی کلے نال بنھ لو، زور نہیں لائے گا۔ پہلے پہلے اوہ زور لائے گا۔ جدوں پہلے جانور دا بچہ ہووے یا کوئی وی، اوہنوں تسی بنھدے ہو نا کلے نال، پہلے اوہ زور لائے گا۔ جدوں اوہدے کول زنجیر نہیں ٹٹے گا، کیونکہ اوہ چھوٹا ہوئے گا، اوہدے کول زنجیر نہیں ٹٹے گا۔ جدوں زنجیر نہیں ٹٹے گا تے فیر اوہ زور لانا چھڈ جاوے گا اور اوہدی ہمت ٹٹ جائے گی کہ ایہہ میرے کول کلا جیہڑا نہیں پٹیا جا رہیا۔ فیر اوہنے زور لانا ہی چھڈ دینا ہوندا ہے، فیر اوہ زور وی نہیں جے لیندا۔ فیر اوہ وڈا ہو جاندا اے تے زور لانا اوہ چھڈ جاندا، آہندا بھئی ایہہ میرے کول کم ہونا ای نہیں۔ اس واسطے جناب، ایہہ کدی وی نہیں سوچنا کہ کم میں نہیں کر سکدا۔ اپنے آپ نوں کدی نہ کدی ضرور مت دینی کہ میں کم ضرور کر سکنا واں، ایہہ میں اس کم واسطے بنیا تے ایہہ کم میں ضرور کر سکنا۔ کوشش میں کراں گا۔ اگاں کم کرن والا اللہ پاک دی ذات اے، کوشش دے اُتے ڈیپینڈ کردا اے۔ تہانوں اللہ پاک بھئی ہمیشہ سلامت رکھے، تسی اپنی صحیح طریقے دے نال اپنی زندگی بسر کرو۔ رات نوں کدی کدی اپنے آپ نال ضرور گفتگو کیتی کرو۔ اچھا جی، ماشاءاللہ جی، بھائی محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی میری نال براڈ تے ہو۔ اج دی براڈ ساڈی ادھے گھنٹے تے مشتمل اے۔ ادھے گھنٹے توں بعد میں براڈ بند کر دینی اے، کیونکہ مینوں اک ضروری کم وی اے۔ اوہدے تے میں کہیا بھئی صبح بخیر تہانوں آکھ لواں تاکہ میری جیہڑی گفتگو اے، میری گل بات تہاڈے تک پہنچ جاوے۔ اور محترمہ صغریٰ بتول صاحب، حافظ ناصر صاحب، عباس بھٹی صاحب اور دیگر جتنے کہ احباب ساڈی براڈ تے آؤندے نیں، اللہ کرے اوہدے خیر ہووے۔ اوہ جیہڑے براڈ تے تشریف لے کے نہیں آئے تے جناب ہو سکدا سوں رہے ہون یا کوئی ایڈا جلدی ناشتے دا معاملات کر رہے ہون۔ بھائی جان، آج کیا جلدی ہے، کدھر جانا ہے؟ جی بالکل جی، جلدی اس گل دی ہے، اج مینوں جناب 65 تیکر جانا وی۔ تے اوہ مینوں اس واسطے تھوڑی جیہی جلدی اے، اگر تسی کہو گے تے فیر جلدیاں آپے جلدیاں جاندیاں رہن گیاں۔ مدت، اچھا، اج کل اوہدی عرضی کوئی وی سندا نہیں، لفظاں دی تھاں جیہڑا ہنجو لکھدا اے۔ بالکل جی بھائی جان، آپ نے کہاں جانا ہے؟ جی بالکل جی، میں کتھے جانا جی چھڈ میدان نوں۔ میں وی تھوڑا جیہا بس مصروفیات اے، ایہدی وجہ توں میں پہلے آیا واں، 7:30 وجے براڈ تے آیا، فیر مینوں اک کال وچ آ گئی جیہدی وجہ نال براڈ بند کر کے میں 8 وجے ای آواں گا۔ اس براڈ نوں میں ڈیلیٹ کر دتا۔ بھائی محمد فیاض عطاری صاحب دی کال آ گئی اے تے اوہ سننی وی ضروری۔ آپ نے کہاں جانا ہے؟ بالکل جی، ایتھے جانا۔ بھائی جان، کوئی مسئلہ ہی نہیں، آپ جا سکتے ہیں۔ جی بالکل جی، میں ادھے گھنٹے تک براڈ اس واسطے لے کے آیا سی کہ جیہڑے میرے دوست نیں، میرے ویور نیں، جیہڑے مینوں سندے نیں، آ کے گفتگو میرے نال کردے نیں، اور اوہ میری انتظار ای نہ کردے رہن، اس واسطے مینوں براڈ تے آنا پیا۔ میں دنے فیر آواں گا براڈ تے، اور اس توں علاوہ میں اج اس تے اک وی لاگ وی اپلوڈ کراں گا۔ تہانوں امید اے کہ پتہ چل گیا ہونا کہ صبح دا آغاز کس طریقے دے نال کرنا چاہیدا اے۔ جیہڑے میرے مشاہدے نیں، تسی اپنے طریقے نال کر سکدے ہو۔ جیہڑے میرے اپنے مشاہدات نیں، میں تہانوں اوہدے مطابق گل بات کیتی اے۔ اگر تہانوں اچھا نہ لگے، ایہہ کوئی حرف آخر گل نہیں اے، تسی اپنی مرضی نال وی کر سکدے ہو۔ کوئی ضروری نہیں کہ جناب تسی میری گل تے عمل کرو۔ اگر جے تسی کرو گے تے تسی ویکھ لینا، ہو سکدا اے کہ جو مینوں مشاہدات دے چوں حاصل ہوئے نیں، تہانوں وی ہو جاون اور تسی وی اپنی زندگی نوں اگے لے کے خوبصورت انداز نال چل سکو۔ جیہڑے مینوں اس مشاہدات ہوئے نیں، مینوں مشاہدات ہوئے نیں، سب توں پہلے میرا خوف جیہڑا نا ختم ہو گیا، میرے دماغ وچ کسے قسم دا خوف نہیں آؤندا۔ اور سوائے خدائے پاک توں، خدائے پاک، اللہ پاک دا خوف اے، اس توں علاوہ کوئی خوف نہیں ہوندا۔ جن، بھوت، یہ وہ معاملات خراب ہو جانے، یہ بالکل وی خوف نہیں ہوندا۔ خوف میرے کولوں، اور خوف ایسی اک بیماری اے، اوہ آکھدا ہوندا سی، عمران خان آکھدا سی بھئی خوف دے بت توڑو۔ اگر اچھے اگے جانا چاہ رہے ہو تے اپنے خوف دے بت جیہڑے نیں نا، اوہناں نوں توڑ دیو۔ جناب، جے اسی خوف دے بت دے سامنے اپنے ہتھ پھیلا کے بیٹھے رہواں گے نا، اوتھوں ملنا کچھ وی نہیں۔ اوہنے تہانوں اگے نہیں ودھن دینا، اوہنے اگے نہیں جان دینا، تہاڈے دماغ نوں وسعتاں نہیں دین دینیاں، تہاڈی زبان دے اُتے اوہناں نے تالے لا دینے نیں۔ خوف ختم کرن واسطے میڈیٹیشن ضروری اے، میڈیٹیشن کرنا بے حد ضروری اے اور اپنا اورا مضبوط کرنا بے حد۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی جان۔ بالکل جناب، خوف دا بت ٹٹے گا تے انسان ترقی کر سکدا اے۔ اگر خوف دے سامنے بیٹھے رہے تے فیر ترقی نہیں ہو سکے گی۔ ہم کل صبح بھی براڈ کا ویٹ کر رہے تھے۔ جی بھائی محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی کل صبح براڈ the wait ضرور کردے رہے، لیکن میرے کول پیکج نہ ہوون دی وجہ توں نا میں براڈ تے نہ آ سکیا۔ اوہدے واسطے میں نہایت معذرت خواہ، تہانوں ویٹ کرنا پیا۔ اور خوف دے جیہڑے بت نیں، اوہناں نوں توڑو، اپنے خیالات جیہڑے ذہنی خیالات نیں، گندے خیال، اوہناں نوں ڈیلیٹ کرو، گندیاں لوکاں نوں اپنی زندگی چوں ڈیلیٹ کرو۔ جیہڑے مثبت لوک نہیں نیں۔ ایتھے اک بندہ آ کے ہن تھوڑی دیر پہلے براڈ تے آیا تے اوہ آ کے آکھدا پیا کہ اردو چ بولو۔ ہن میں اردو نہیں، بھئی مطلب پنجابی چینل اے، پنجابی گفتگو ہوندی، پنجابی میرے ویور نیں۔ ہن اک بندے پاروں میں اردو توں بولنا نہیں نا شروع کر دیاں گا۔ میں باقی جیہڑے پنجابی جیہڑے میرے باقی زیادہ لوک نیں، میں تے اوہناں دے نال رہواں گا۔ اس طریقے اک اردو چینل اے، اک پنجابی چینل۔ اگر کوئی اردو ویکھنا چاہندا، اس چینل تے چلا جاوے، اگر میرا ہی چینل ویکھنا تے باقی یوٹیوب تے گوگل بھریا پیا جناب۔ ایتھے کوئی، رات کو میں نے آپ کو ایک شعر سنایا تھا، براڈ بند کر کے چلے گئے تھے۔ اچھا جناب، تسی اوہ جی اوہ سوچ ای اے جی جناب، جدوں تسی اوہ مینوں شعر سناؤ گے، سمجھو براڈ بند ہو گئی۔ اوہ اک تہاڈے کول نا جی سوچ ای اے، جدوں تہانوں لگے کہ ہن ایتھے براڈ بند ہونی چاہیدی، تسی اوہ شعر سنا دتا کرو جناب، براڈ بند ہو جائے گی۔ ایہہ کوئی ایڈی وڈی گل نہیں۔ بہرحال، میں براڈ بند کر کے رات نوں جانا وی، فیر تہاڈے ہوندا اے، خیال وی ہوندا اے۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ بالکل جناب، ایہہ اپنی بریک اے اور میرا ادھے گھنٹے دی براڈ میری وی، تے میں ادھے گھنٹے دے وچ ایہنوں کلوز کرنا چاہ رہیا۔ امید اے کہ تہانوں جتنی کو گفتگو ہوئی اے، تھوڑی ہو گئی ہونی اے اور زیادہ میں تہانوں کجھ نہیں ایہدے وچ دے سکیا ہونا، تے تہانوں امید اے کہ پسند آئی ہوئے گی۔ ہماری صبح کا آغاز اور رات کا اختتام آپ کی براڈ سے ہوتا ہے۔ بالکل درست کہا آپ نے جناب۔ بھائی محمد فیض عطاری صاحب، بالکل جناب، میں ایتھے آ کے، تہاڈی مہربانی کہ تسی سانوں اتنا ٹائم دیندے ہو اور میری براڈ سندے ہو اور مینوں اس قابل سمجھدے ہو، ورنہ بندہ ناچیز اس قابل تے بالکل نہیں اے۔ اور تے تسی آ کے تے میرا مان ودھیندے ہو۔ ہمارے صبح کا، بالکل جی، بالکل۔ جی، میں بڑا شکر گزار ہاں، جتنے کو دوست میرے آؤندے نیں اور میرے نال آ کے میری براڈ تے رکدے نیں، میں ساریاں دا شکر گزار ہاں۔ ہماری صبح کا آغاز اور رات کا اختتام آپ کی براڈ سے ہوتا ہے۔ بالکل جی، میرا وی تہاڈے نال ای ہوندا وے۔ میں تے تہانوں اک ایسی اک گل دس رہیا کہ ایہناں توں جیہڑی ضروری گلاں نیں، براڈ توں وی ضروری گلاں جیہڑیاں نیں، اوہ میں دس رہیا کہ صبح دا آغاز 5 وجے تے تسی سٹارٹ کر دیو۔ 5 وجے جاگو، ادھا گھنٹہ جیہڑا ٹائم اے، اوہ اپنی ورزش واسطے دیو، 20 منٹ۔ جیہڑے اگلے 20 منٹ نیں، اوہنوں تسی اپنے آپ نال غور کرو، میڈیٹیشن کرو یا مراقبہ کرو یا کوئی اپنے آپ نال گفتگو کرو۔ اور اس توں جیہڑے اگلے 20 منٹ نیں، اوہ اچھیاں کتاباں نال، اچھی ویڈیوز نال، اچھی گفتگو نوں اوہ ٹائم دیو۔ جب تک براڈ نہ دیکھ لیں تو سکون نہیں ملتا۔ جی، تہاڈی محبت دا بے پناہ شکریہ۔ میں تہاڈی محبت دا بہت زیادہ مقروض ہاں۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ اچھا جناب، میں بند کرنا چاہ رہیا۔ تسی اپنا ڈھیر سارا خیال رکھنا اور اپنے دعاواں وچ یاد رکھنا۔ یار زندہ صحبت، باقی رات نوں 8 وجے دوبارہ ملدے آں۔ اور میں ویڈیو اپلوڈ کر رہیا خیال ٹی وی تے، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اور اس توں علاوہ میں اج اک وی لاگ وی اپلوڈ کراں گا، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ مہربانی آپ کی، فی امان اللہ۔ مہربانی آپ کی جو آپ ہر روز ہمارے لیے براڈ پہ آتے۔ تہاڈے، میں بالکل جی، میں براڈ تے ہاں، ایہہ مینوں عادت پے چکی، میں نہیں چھڈ سکدا۔ اوکے، اللہ حافظ جی۔ شعر سنا دیں۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا فی امان اللہ۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔